بالکل پڑھیندے جڑے مسلے تے پیو نماز پڑھے پڑھتے پڑھدا نہیں ممبر پہ تسا او بیٹھے ہو آکھنا تے ڈر کول تو کو کہے نہیں تو حسین دے ذکر دی زینت بن میں سو اگاں اٹھیو نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری حسینیت یزیدیت اہل بیت دے دشمن تے لعنت مخدومہ کائنات سین دے دشمن تے لعنت مالک لم یزل تو اس عظیم عبادتی ٹرایا قبول فرماوے ذکر دے وارث تواڈی ہر شرعی حاجات پوری فرماویں بانیان دے مالک رزق وچ اضافہ فرماوے ذکر دے ثواب انہاں دے مرحومین دے نام اعمال وچ درج ہو اوکھے جے ٹائم کیونکہ ہر جات مظلوم دی پھوڑی وچھی ہوئی وعدہ وفا ہو ونجے اگاں سفر جانے تے ماں حسین دی جانے سلوات ہی کیسی پڑھو وارث راضی ہومن میں نوکری شروع کر دے ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم اے مالک سین دے ویڑے دا تے سن مومن دیئے فریاد ہون اجڑے ویڑے واسپوں میں جگتے آن دی ماں جڑا کفن دے آئے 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 وچ واریا رات روندا تے کرما دا برکا یاد ہن خوش تھی وے بسم بسم جڑا کفن دے وچ پیا رات روندا تے کر ویر اکبر کو یاد ہن خوش تھی وے نہ رات روے میرے پیر دا پتر سجا اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد ساڈے پیو کو ڈیر سلام دے بلو وطن حاضری کوشش کرنا امام دے پتر دی غربت چپڑا 28 رجب تیاری آخری ذاکر مکمل چپڑ سی مائی اگا ون کے نوکریاں دے ہونی لفظ آکھنا چاہنا 7ویں امام دے عابد حسین 12واں پتر گھروں ٹرے تے بھینی دامن پکڑے ساڈے پیو کنڈے سلام دے
تے ساڈا ویرون رب دے ناں تے پہلے دس وچ میں ہاتھ کڑیاں والے پیچھے ہاتھ لاویں قدماں تے آنکھیں دھیاں بوسے ڈیندیاں ہانی و بابا انہاں سیخاں دیاں ضربات رب جانے کیویں تو سمدہ ہو سے بابا سار رکھ ہاتھ وطنی نیاز مند جڑا بندہ بے غوری کیتی بیٹھے اندہ اپنا مزاج زوار حسین ساریاں بھینی اکھے بابے کو سلام دے میں قوم دی ملکہ توقیر عباس علیحدہ گھن گئی ہے آدھے پوچھیں کہرے جرم دے وچ تسا قید ہو بابا تو آدھی کیوں سنگین سزا ہے اسا سنیا ہے تنگ کوٹھڑی ہے نیوے لبھدی بہن دی بسم اللہ کران دھیاں دے پردے ہونے کیڑے جرم دے وچ تو سا قید ہو بابا اور تواڈی کیوں سنگین سزا اسا سنیا ہے تانگ کوٹھڑی ہے وہ بابا نیوے لبھدی بہن دی بس بھائی ماں حسین دی راضی ہوئے میں کلیا تو پڑھنا نہیں جو میں ترتیب نال پڑھن کھڑا عزت علی مولا دے مدا میرے بعد تشریف رکھ دیں ہر بلبل دی چہک جی بابا ہاتھ نہ جوڑو آدھی کھڑی کیڑے جرم دے وچ تسا قید ہو بابا اور تواڈی کیوں سنگین سزا اسا سنیا ہے تانگ کوٹھڑی ہے وہ نیوے لبھدی بہن دی جا میں ممنونہ جڑے بزرگ ہے کر کے رو پین نہ ذکر پرانے نہ آستان عزاداری حسین دی ہر بندے دے نصیب وچ نہیں ہوندی کوئی بندہ بنگلے بنے دے کوٹھیاں کہیں کو رزق دی خواہش حسین دی پھوڑی او وچھیندے جندے دل وچ حسین وسدا عید اوئی کریں دے وطن لے او جندے گھر ست ست کھانے پکیں میں شروع کر دیتی ہے غربت عید اوئی کریں دے جندے گھر پکاون دا کچھ نہ ہوئے عید الڈی تیرے ستمیں امام دا پوتر ہکو جنہ کو آدھا ودے کھیڑو نہیں رلے عید نماز پڑھ دے مسلمان تا نہ مار کیا دن تو عید نماز پڑھیں دے تو تا ایک قیدی دا پوتر ہے کلیاں نماز پڑھیس لوگ حریص ہوندن لالچی ہوندن داد ملے واہ واہ زیادی تھی وے تے میں دا نام بن سی جڑا بندہ حسین دی دیتی ہوئی عزت مطمئن نہیں بندیوں کو عزت نہیں بخش سکتے میں 5 سال نوکری کی تھی کھڑا لفظ آکھنا چاہنا عید والے دی گھر وچ پہلا قدم رکھے کتھائیں بھین روندی بیٹھی ہے کتھائیں ماں روندی بیٹھی ہے
ایک ایک دھی موسیٰ کاظم دی رو کے آدھی بیٹھی ہے بابا عیداں انہاں دیاں ہوں دیاں جنہاں دے بابے گھر ہوں. بسم اللہ بھائی. ماں دے قدمت تے ہاتھ لیس اما عید مبارک ایڈے ڈکھے لہجے نال چاچا پتر رکھے عید مبارک. ماں گالی چ بھائی پا کے دیے بھاویں تا تو ہی اجڑے نے. اما مبارک ڈتم بدلا منگا بی بی آدھی سوچ کے منگے تیرا بابا کہہ دیئے آدھے بیا کچھ نہ منگدہ منگ دئیو کجاں اجازت دے اللہ دی کائنات اچ بابے دا قید خانہ گلے نا جتھا لب پیا قدمہ تے بوسا دے کے آکساں میں قیدہ نہیں بہنا وطن والوان دھیا تھک پئی. فرمیدن بچڑا جڑا تو کنڈ کر کے ٹر دے نا تیریاں بھیڑی ہک بیدہ مونڈا حلا کے دن بابا کوئی نہیں تو کیا ہویا بابے دیاں شکلاں لویر جو تیری کو ونجنے ہی بابے تیرے دا حکم ہی جڑا آمنا چاہوے آمنڈے میں وط رات دھمنڈے بھیڑی کو سمنڈے جڑا سم گئیاں میں تو کو آپ جگہ چھوڑے سان درجات بلندوں میں میرے بابے صابر حسن شاہ دے وہ آدھے ہوندے ہیں ماں پتر دی صلاح کہیں ہک سن گی دی ساریاں بھیڑی کو پیاں آدھے آج سمنا نہیں سم گئیاں ہی میں ہاتھ ملے سو جی میں سغرا ملیں دی. ادھی رات دے ویلے دھیاں کو ستا دے کے پتر دے حجرے چاہی جا آگو میڈا لال بابے دو نوی بجنا اما میں تو تیری انتظاری چاہاں جڑا بندہ آج 28 دے دی کو ہے نہیں کر سکدا. پہلا سوال ماں عجیب کی تے رات دا سفر کریں جنگلان دا راہ گنے وسوں دا راہ نہ گھنے قسمت بر تقدیر کوئی مل پوی ذات پوچھی نہ دساویں تیرے بابے دا جرمی یو آج ذات دا سید. بسم اللہ بھائی. ایویں اٹھیاں جی میں پکھی کو گاز لگ دے میں نے دیکھیں بھائی ایویں اٹھیاں جی میں پکھی کو گاز لگ دے. کوئی آدھی بابے دے قدم چمے کوئی آدھی بابے دے زخم چمے. میں کڑی نال کڑی ملا کے مضمون کو نیڑے لاؤنا چاہتا ہوں. میرے بزرگاں دی محنت زیادہ آئی لفظ آکھنا چاہتا ہوں بھیڑی دے دیا رہیاں بیرا ٹر گیا ماں افسوس دے ہتھ ملیندی رہی تے پتر ٹر گیا. آ غربت دیکھ سوکھا نہیں بچہ دین 3 مہینے تے کئی دیہاڑے درختان دے پتے کھا دیس چشمن دا پانی پیتس کہیں کہ ویلے آسمان دو منہ کر کے ادا میڈا اللہ کیڑا ویلا ہو سی جنہ بابے دے قدم ون چمساں بات سوچے ساری زندگی جنگل چ رہواں بابا نہ مل سی وسوں دا راہ گنا ہلے شہر دے باہروں آئے مسجد دے دروازے تے رکے جڑے عزت والے عزادار ہے کر کے روندے بیٹھے آوے جڑا نمازیاں دی صف ڈٹھی اس نا قبلہ مولوی صاحب ٹھڈا سا بھر کے ادا کھڑے میڈا اللہ کوئی وسن دے وے آتا سا بھیراواں دی بھی صاف بن دی ہے. جڑا نمازی ٹرن لگے ارادہ کیتس جو میں کلیاں مانج کے نماز پڑھا جڑا بندہ حیات دی ذاکری سن دے اجا دروازے دو ودھن لگائے یا دروازہ بند نظر آئے تے کنہ تے آواز یہ رضا دا بابا تریاں دھیاں دا اپنا مقدر دروازے تے دستک دے کے آدھے کنڈا کھول جے کو تو کھڑا رون دے ان دی خاطر میں 18 روندیاں چھوڑا. میں سوچیندہ کھڑا جو کیڑے کیڑے لفظ چھڑیندہ ونجا کیڑے پڑھدا ونجا لفظ آکھنا چاہنا بھائی جڑا اندر ہوں دروازہ کھولے تو سب پرانے عزادار ذاکر حسین دے سمجھ گیا جو میں کتنے لفظ چھڑیندہ پیاں سید تے نگاہ پائیس تے آدھے کہیں عظیم خاندان دو فرد لگ دے. آج کل حسین دی عزاداری سوکھی ہے میرے بھائیاں پوڑی بھی چاہی تو سا آگئے اسا پڑھانا لئی بے خوف تھی کہ پڑھ دیکھنے اس دل دور دی گل پہ کرنا جڑا عزاداری کیتے پوتر دیونے پوندے
بندے ذات نہ دسندے شہزادے دے بازو پکڑ کے ابو بصیر دے میں گھاری چ تہ خانہ بنائے جتا آل محمد دے دکھاں کو رونا تو جول تو میں کو مکان دے میں تے کو دے سن گھاری چ گھننا ہے ملذذ کھانا بنا کے شہزادے دے سامنے رکھے کھانے تے غریب دی نگاہ پئی اکھاں وس پیاں ہاتھ بن کے ابو بصیر دے پسند نوی تبیا گھنا وا سیدہ دے نہیں میری غربت دیکھ 3 مہینے ہو گئے میں درختاں دے پتے کھا دین میں اپنے وطن تے کچھی زوار حسین چچا عابد حسین کنا ترتیب نال نہیں پڑھا توقیر خان میں بہت تھوڑا پڑھ کے بند پڑھ کے ہی لگا میں رہنا جو میرے وطن ایک گھارے اج میں تھوڑے جے ترتیب نال پڑھ گیا تے بالکل نیڑے لاؤنا چاہنا ترتیب میں صرف محرم وچ پڑھدا رہنا یا باہر پڑھدا لفظ آکھنا چاہنا میں کو ممبر دی قسمیں ادھی رات دے ویلے غریب کو بابا خواب وچ ملے تے پیشانی چم کے فرمیندے نہ میڈو آوے نہ بھیڑی دو ول ونجے تیری مخبری ہو گئی شہزادہ روندے ابو بصیر جلدی نال اٹھے ایویں سر جھولج پا کے دے کوئی ڈراکلا خواب ڈٹھئی روندہ کیوں ہے آدھے جے کو ملن پیا ویندہ ہم عالم خواب وچ روک گئے ابو بصیر جلدی نال پیشانی تے بوسہ دے کے آدھے تو کوئی عام بندہ ہے تیری سفارش میں کو 7ویں امام کیتی ہے میں کو امام آکھا ہے این شہزادے دی خدمت عبادت ہے 3 دہاڑے رہی ہے 3 دیاں دے بعد آدھے چاچا اجازت اے لفظ امتی سمجھے سن میرا بابا صابر سن شاہ ہک کے لفظ ہی سمجھا گے جو غریب کی میں دس ہے جو میں سیدہ 3 دہاڑے چاچا مہمان کھاندے اپنا مقدر 3 دہاڑن دے بعد مہمان کھاندے میزبان دے سر دا صدقہ غریبہ دے چاچا اجازت دے طریقے نال دسیندہ کھڑے جو میں صدقہ کھاونا نہیں شہزادے ہاتھ بن کے کہ چاچا ڈیوٹی میں اپنی آپ گولی کھڑا کیڑی ڈیوٹی تیرے ڈیرے تے جڑے مہمان آندن انہاں کو پانی میں آپ پلے ساں جڑا مہمان نہ آسن رستے تے بن کھڑو ساں بھائی جان ایڈی شرافت پسند ہے غریب سیدی بیوی کو لا بیٹھے یہ جڑا شہزادہ ہے یہ جوان ہے میری بیٹی جوان ہے اگر اجازت دے میں اپنی بیٹی دا اگ این سید نال کر چھوڑا پہلا تانا مار کیا دیا اندے نال دھی دی شادی کریں نے جن دی وطن دا پتہ ہی کوئی نہیں تھک گئے ہو تو میں کنارے چلے نا جھنک دے کیا دے اچھیاں گلاں نکار جدہ کنڈ کر کے ٹر دے میں کو 7واں امام نظر دے دھی کل پوچھ کے عقد کی تیس غریب دیاں اکھاں وس پئین اور میں دے دپیاں ہی مجلس بزرگ زیادن تو سب پتران کو گانے بدن سیرے بدے وے میں توڑے تے ایک سوال کر کے مجلس اگاں پڑھنا چاہنا دے 100 شادی جڑے بن رہے دی ہوئے خوش ہوندہ ہے یا روندہ ہے بولو بھائی پہلا غریب ہے شادی دی ڈیٹ نیڑے آندی ویندی ہے دکھ ودھ دے ویندے ابو بصیر دی دھی دیاں ایکو جڑیاں کول آئیاں آسمہ کی ہو جائیں شخص نال تیرا بابا شادی پیا کریں دے جڑاں دی ڈیٹ مقرر رہی ہے کلہ جنگلہ چوانج روندہ ہے دھی اٹھی حیاء دا پردہ کر کے پیو دا دامن ناب کیا دی بابا میں جان دیاں بنرا روندہ ہوئے جن دیاں بھینی نہ ہوئے بھلا ہونے بھائی بھلا ہونے میں دیتا تو ہر لفظ سمجھ کے روندے ہو اور حقیقت دے گریے ہی توقیر خان ہی ہو کچھ ہوندن زمانے دی ذاکری میں کو آندی نہیں طریقے نال میں لفظ پڑھ دا کھنا جے کو سمجھ آندی ہوں دی ہے نکل ویندی ہے اے شہزادے کو وانج کے آنکھ اگر بھینی دور ہی نہیں شادی دی ڈیٹ باپا بدھا اون غریب دیاں بھینی منگوا کولا کھڑیا دے شہزادے رو نہیں روندہ جو ہے کوئی بھینی دور ہی نہیں سیدہ دے کوئی ہکے آدھے جتنی ہنی سواریاں دینا محمل بنا دینا پہلے بھینی گھنا وقت شادی دی ڈیٹ چا رکھیں غریب بے پسے منہ کر کے آدھے چاچا تو خوشیاں منا ساڑے پردہ دار تدہ بہران دے جدہ دین تے کوئی اوکھی بھلا ہونے آسمان دو منہ پھر گئے ابو بصیر دا دے میدہ اللہ بھامے تا ایک کوئی رلا ہویا میری توقع تو زیادہ رو بیٹھے ہیں
تو آدھے تو زیادہ میری دھیاں تے بھیڑی دے وین میری عزتاں لیاں دھیاں بھیڑا اگلے لفظوں تے تساں ہائے ضرور کرنی ہے میں کہندہ باپ ہاں کہندہ بھیرا ہاں میں لفظ سمجھا کے پڑھنا چاہنا شادی دی ڈیٹ نیڑے آندی ونجے بھیڑی مصروف ہوندی ہیں تے جڑا مہندی دی رات آوے نا بھیڑی جیڑیاں تھکیاں ہوئی ہوئیں ہکو جیڑیاں کوئی نہیں سمجھ لیندیاں آپ ہی نہیں سمجھدیاں آدیاں جاگو آئی سارے بھرا دی مہندی دی رات ہے کیڑا بندہ جڑا میرا لفظ وصول کرے سی جڑا مہندی والی رات ہے ابو بصیر ویڑے چاہے غریب کلہ روندا بیٹھے ہکو جڑیاں دھیاں دے دروازن دے کول ونج کے دستک دے کے دے جندی میں شادی پیا کرنا اللہ دی کائنات چی تو وڈا غریب ہے کوئی نہ اوندیاں بھیڑی دور ان منت لاؤ بھیڑی بن کے جل کے مہندی لاؤ اللہ جانے کیڑے لفظاں تے کو رونا دے محلے والیاں عورتاں ہاتھ وچ مہندی دا تاشت چائے قاسم دے دروازے تے دستک دے کے آدن قاسم جاگ بھیڑی مہندی لاون اٹھ دئی آئے ہاتھی ودھیندا ہے آدھے میڈا اللہ آج میڈیاں بھیڑی ہوئن اوکھی شادی تو بعد ہر بندہ دعا منگ دے ہر عبادت میڈا اللہ میں کو پتر عطا کر یہ لفظ میرا بابا نیاز حسین شاہ دا ہوندائی درجات بلندوں نے وہ آدھے ہوندے ہیں یہ وحید شہزادہ ہے جڑا ہر عبادت تو بعد دعا منگیا میڈا اللہ میں کوئی دھی عطا کر کیونکہ جان دا پتر ہوندن جائیداد دے مالک دھیاں ہوندین میت دی وارث جڑے چٹیاں ڈاڑیاں نال ہائے کر کے رو پئے تو ہنجواں دی تسبیح دی قسمیں آ خالق دھی عطا کی تھی بھیڑ دے نال نا رلا کے رکھو فاطمہ دو دھیاں پیو دے سینے تو سوا نین سمدیاں ہک حسین دی دھی ہکی غریب دی دھی 3 سالان دی تھئی چوتھے سال ہی چاہی میں کو ممبر دی عظمت دی قسمیں غریب دی زندگی مک گئی آج ٹرن لگے دھی دامن پکڑے بس میں نیڑے لا آیا میں ہر بندے دے مزاج تو واقف ہوں دھی دامن پکڑ کے آدھے بابا آج تو قدم چہنے میرا ہاں لہ ویندے بابا کہیں بے کو بھیج دے سیدہ دے ونجنے میں آج کھڑے تھک پویں بہرہ میں بیٹھے تھک پویں سم پویں اگر تو نہ جاگو تو میں آپ آ کے جگہ ساں رستے تے مسلمانوں کو پانی پہ لیندہ کھڑائی انہوں او بغیرت ہے جائیں علی دیاں دھیاں دے وال کھلین میں دے دھاں کیڑی آکھتے مہر لگی ہوئی ہے ایک کو پانی پلائیس ای سید دے چہرے دی تلاوت کر کے کہتے کو بطول دا واسطہ دسا تو کون ہے آدھے اوکھا واسطہ دیتائی اجا تا میری دھی کو وین کرن دا ڈائی نہیں آندہ ہولے ہولے آدھا کھڑے میں ذات دا سیدہ ان اس تو زیادہ جلدی ہو نہیں سکتی اجر رسالت خرید کیتے انگوراں چرلائے آدھے سید تو کھاسے میں ہاں ٹھرسی ہک دانا تناول فرمائیس بزرگ آدھے ہوندے جی میں گزر دا گے جگر اچ آگ بلدی گئی ہے ہتھوں جام ڈھے پہ ہلے دیاں گلیاں دیواراں دے آسرے گھن کیا دا ودے رضا آج تک کوئی آوہا ڈھیر سارے بھیراوان دا بھیرا ہاں دروازے تے آئے دروازہ بند نظر آئے ہولے ہولے آکس فاطمہ کنڈا کھول اتنے تک میں اپنے بزرگہ دی محنت پڑھیے اگلے 2 لفظ توقیر خان میں درجات بلندوں میں سید عاشق حسین چل لوٹے آلے دے ایتھائیں توڑے بچی آلے تے میں ان دے پچھو بے کے سنے ہیں انہاں لفظاں دا ثواب انہاں دے نام آمالی چھ درج ہوئے وہ آدھے ہوندے ہیں جڑا دھی دروازہ نہیں کھولا اوکھا دروازہ آپ کھولے دھی دا سار جھولیچ پاتا ہے حقل مار کے آدھے فاطمہ اکھی کھول یتیمی دی موسم آ گئی جڑا بندہ غریبان دی غربت چرو سکتا ہے لفظ سمجھائے دھی دی آنکھ کھلی ہے پیو دے منہ چو خون دے کیا دے بابا کون مرندہ رہی آج میں کچھ چاند نان سا میں حقلا مرندی سیدہ دے کہے کو نساد بستر بنا دے میں بچتا کوئی نہ
دھی ایک پاسو بستر بنائیں دیئے بے پاسو لپٹیج ویندہ ہے ممبر دی قسم دی مجبوری دیکھ کے غریب مٹی تے سامپے فاطمہ ماں کن گئی ہے اماں نانے دے گھر گئی ہے ڈھیر ساریاں عورتاں جمائیں کوئی مکانے جڑیاں ایک بائے کو پہیاں دیں دیا سیدہ دل لگی وان ان کو آنکھ جیندی مکان پہ چلیں دیئے اون دا واسطے جلدی میں بچدہ کوئی نہ تھاک نہیں آدھے اسے بچی دوڑ دی گئی ہے آدھی اماں جے کو رون دی بیٹھی ہے اون دا واسطے جلدی میرے بابے دے منہ چو خون ہے ایوے آئیے جیوے جھیک دو پانی آندہ ہے آدھے باسوے قاسم کیا ہو گئی آدھے دسا میں دے تو وڈا سانگا کیڑا ہے جے کو کلیاں ودے رون دے ہو آواز آندھی تے کو پتہ نہیں سادہ ہی کو ستواں امام جیندہ نام موسیٰ کاظم آج تریجی دیوارے کو زہار مل گئی مٹی تے 28 قرون اللہ غریب کو اپنی زہار بھول گئی ہے دوئے ہاتھ بلاند کی تیر آدھے ہائیو میں غریب دا بابا سونا رو پیئے مذہب تیدہ اپنا ہے سجا ہاتھی اپنا ہے ابا اوزی امالت سمجھ سینے تے آنوں میں آخری وین کرا ہاتھ جوڑے آدھی قاسم ٹھیک ہے تیرے پیو دناؤں قاسم میں ہوں کو پیرون دیا جندے وڈے پتر دنا رضا ہے آواز آلے اگر رضا دا بھرائے میں کو ہن تک کیوں نہیں دسا میں کانڈ کر کے کیوں ٹر دی رہیا پیو دا دامن پکڑائے آدھے بابا انہا مومنہ کو آکے ٹھوٹور ولیل آدھے کوئی بھرائی کوئی بھتری جائی کوئی چاچا لگ دائی آدھے بابا میں نے کچھ نہیں لگ دے میں کو آج پتہ لگائے میں بطول دنوں میں دے وارث کو زہار اللہ لعنت اللہ علیکم صلی اللہ